انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام القبلتین امام المجاہدین امام المتقین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، ساری کائنات دے سردار پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے خاص دوستو بزرگوں بھائیوں، اللہ پاک دا بہت شکر ہے جس اللہ پاک نے 9 جون سن 2023 دا خطبہ جمعہ ادا کرن دی توفیق نصیب فرمائی ہے، اور اس خطبہ جمعہ دے اندر سورۃ النساء اندروں چوتھے پارے وچوں آیت نمبر 10 تلاوت کیتی ہے۔ دعا کرو مولا کریم میرے سمیت سبنا نو عمل کرن دی توفیق نصیب فرمائے، کہو آمین۔ اور میرا مولا کریم ساڑیاں دینی کڑیاں اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ بھائیو، یتیماں دا مال جڑے بندے ظلمن کھاندے نے جبرن کھاندے نے انہاں دا حالات کی ہوئے گا؟ نبی رحمت ساری کائنات دے سردار پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دے دور اندر نا ایک بندہ اندہ پائی فوت ہو گیا، انہیں موقع تو فائدہ اٹھاندیاں ہویا یتیم بچیاں دی پرورش کرن دی باوجود انہاں نے نا یتیماں دا مال تے قبضہ کر لیا۔ سگا پائی فوت ہویا، انہاں یتیماں نے کچھ دین دی بجائے انہیں انہاں بچیاں دی زمیناں تے جائیداد تے قبضہ کر لیا۔ اللہ پاک نو گل چنگی نہ لگی، اللہ پاک نے نا پھر آسمان تو میرے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ پاک نے پھر آسمان تو قرآن نازل فرما دیتا، اور دسیا کی اللہ پاک اپنے قرآن پاک اندر اعلان فرما رہے نے۔ اللہ پاک فرماندے نے ان الذین یاکلون اموال الیتامی ظلما، غور کرنا، اللہ پاک فرماندے نے بے شک او لوگ جڑے بندے یتیماں دا مال ظلمن کھاندے نے، جبر یتیماں دا مال کھا لیندے نے، انما یاکلون فی بطونہم نارا، او اے نہ سمجھن اسی یتیماں دا مال کھا رہے ہیں، او اے نہ سمجھن اسی دال آ رہے ہیں۔ اللہ کا قرآن کہندا ہے انما یاکلون
فی بطونہم نارا، او ایویں جنہیں اپنے پیٹ وچ جہنم دی اگ بھر دینے۔ اللہ اکبر اللہ، غور کرنا، توجہ کرنا، معراج والی روایت ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر معراج تے گئے، میرے پیغمبر نے جناب والا غور کرنا، توجہ کرنا، میرے پیغمبر نے سات آسماناں دی سیر کیتی ہے، میرے پیغمبر نے کعبۃ اللہ بھی ویکھیا، میرے پیغمبر نے جنت بھی ویکھی ہے، میرے پیغمبر نے جہنم بھی ویکھی۔ اوتھے میرے پیغمبر ویندے نے ایک بندہ اوندا منہ جناب کھولیا جاندا ہے، توجہ بھی توجہ، گلاں بڑیاں پیاریاں بڑیاں سنن والیاں گلاں نے، توجہ میرے والے مکمل رکھنی ہے نا۔ نبی پاک فرماندے نے میں ویکھیا ایک بندہ ہے، اون دے جناب منہ اندر انگیارے پائے جا رہے نے، جہنم دے پتھر پائے جا رہے نے، ہٹڑا بول ہٹائیں جویں ڈاچی دا لمکیا ہوندا ہے، اتلا بول اتائیں فرشتے اون دے منہ وچ اگ پا رہے نے، انگیارے پا رہے نے، کولے جہنم دے پا رہے نے۔ آقا فرمانے جبریل اے کون نے جڑے بندے تے اے جناب والا وارداتاں کیتیاں جا رہی نے؟ حضرت جبریل علیہ السلام کہندے نے سونیا اے تیری امت دا او بندہ ہے جڑا یتیماں دا مال کھا جایا کردا سی، یتیماں تے ترس نہیں سی کردا، یتیماں دا مال ظلمن کھان والا، جبرن کھان والا، آج دے منہ اندر اگ پائی جا رہی ہے۔ اللہ میری توبہ، یتیماں دا مال نہ کھایا کرو، یتیماں دے مال دے قریب بھی نہ جایا کرو، بلکہ انہاں نال محبتاں کریا کرو، انہاں نال پیار کریا کرو نا، سہولت عام دے نال بیوہ عورت نال محبتاں کریا کر، اے تیری بہن نا ایندا خیال کریا کر۔ بخاری شریف دی حدیث ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرما دینے السائی علی الارملتی، جڑا بندہ بیوہ عورت خیال رکھدا ہے، بیوہ عورت دی دیکھ بھال کردا ہے، انہیں نان نفقے دا خیال رکھدا ہے، انہیں یتیم بچے نے خوشی غمی تے انہاں جوتی لے کے دے دیندا ہے، عید دے کپڑے لے کے دے دیندا ہے، نان نفقے دا خیال رکھدا ہے۔ آقا فرماندے نے کسائی فی سبیل اللہ، او بندہ ایویں ہے جویں تلوار پکڑ کے میدان جنگ اندر او جہاد پیا کر دینا۔ یارو ویکھو نا اونے کام تے نہیں نہ کیتا، اونے تلواراں پکڑ کے دشمن لڑیا تے نہیں نا، لیکن ایک بیوہ عورت دا خیال رکھیا ہے، یتیم بچیاں دا خیال رکھیا ہے۔ آقا فرماندے نے اینو میں ثواب اے دیواں گا جویں مجاہد بن کے تلوار پکڑ کے میدان جنگ اندر جہاد کردا پھردا ہے۔ کنا مقام ہے نا دوستو، کنی شان ہے نا، سن لتے نال سنن ابی داؤد روایت ساری کائنات سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا جڑی بی بی بیوہ ہو جائے نا، ایندا خامد
فوت ہو گیا اندے چھوٹے چھوٹے بچے نے نام اللہ اکبر اللہ اے بیوی سوچ دیئے اگر میں شادی کر لینا میرے بچے رول جان گے نام اگر میں شادی کر لی میریاں بچیاں رول جان گیا وہ شادی نہیں کر دی وہ صبر کر دیے آقا فرماندے نے اگر شادی نہیں کر دی اونا بچیاں تے صبر کر دیے نام جوان ہون گے میرے بازو بن جان گے نا اللہ اکبر اللہ آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا او بی بی میرے نال جنت دے اندر کٹھے ہون گے جنت دے اندر میرے پیغمبر دی او بی بی گوانڈی ہوئے گی نام اور جڑی بی بی چار کام کرے گی او دے واسطے جنت دے اٹھے بوئے کھل جان گے نام پہلا کام جڑی بی بی 5 نمازاں پڑھ دیے ماہ رمضان دے روزے رکھ دیے صدقہ خیرات کر دیے اپنے وجود دی حفاظت کر دیے جڑی بی بی اے 4 کام کرے گی آقا فرماندے نے اللہ پاک اون دے واسطے جنت دے 8 بوئے کھول دیں گے اللہ اکبر اللہ کام 4 بوئے 8 کھول جان گے نا اللہ اکبر اللہ غور کرنا نبی پاک نے فرمایا ساری کائنات دے سچے تے سچے پیغمبر نے فرمایا انا وکافل الیتیم ہاکذا فی الجنہ جڑا بندہ یتیماں نال پیار کردا ہے انہاں دی پرورش کردا ہے نبی پاک نے فرمایا ہے او جنت وچ ایویں کٹا ہوئے گا جم ہاتھیاں 2 انگلیاں کٹھیاں نے او میرے نال ایویں جنت اندر اسی کٹھے ہوواں گے اللہ اکبر اللہ یار کنا مقام ہے کنی شان ہے آقا فرماندے نے انا وکافل الیتیم ہاکذا فی الجنہ میرا گوانڈی ہوئے گا جڑا بندہ یتیماں نال پیار کردا ہے محبتاں کردا ہے عقیدتاں کردا ہے اللہ اکبر اللہ ایک بندہ نا نبی پاک دے کول آیا تے آ کے کہنے لگا سونیا آ کے کہنے لگا سونیا میرا نا دل بڑا سخت ہے کئی میں دل سخت ہوندے نا بڑے پتھر دل لوگ ہوندے نے کہنے لگا سونیا میرا دل بڑا سخت ہے تے کی کرنا چاہیے اللہ اکبر اللہ نبی پاک نے نہیں فرمایا نمازاں بہتیاں پڑھیا کر تہجداں پڑھیا کر صدقہ خیرات کریا کر نہیں بلکہ نبی پاک نے فرمایا امساک راس الیتیم یتیم دے سر تے ہاتھ رکھ دے اللہ پاک تیرے دل نو نرم فرما دیں گے اللہ پاک تیرے دل نو نرم فرما دیں گے اللہ اکبر اللہ جڑا آدمی یتیم نال پیار کردا ہے شفقت کردا ہے محبت کردا ہے نبی پاک نے فرمایا یتیم دے سر تے ہاتھ رکھے گا نا جن ہاتھ دے تھلے سر دے وال آن گے اللہ پاک کونیاں نیکیاں عطا فرما دیں گے کہ سر دے وال گنے جا سکتے ہیں نہیں نہ گنے جا سکتے جس طرح اگر یتیم دے سر تے تو ہاتھ رکھ دے گا نا شفقت دا پیار دا ہاتھ رکھیں گا جن تیرے ہاتھ دے تھلے وال آن گے اللہ پاک اینیاں تینوں نیکیاں عطا فرما دیں گے اللہ پاک سنو یتیماں نال پیار کرن دی توفیق نصیب فرمائے سارے کو آمین غور کرنا توجہ کرنا ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد میرے پیغمبر دا نام آئے درود تینوں اخوا کے بلایا جائے گل پھب دی کوئی نہیں جوڑ بندا کوئی نہیں ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم
डाकी शरीफ दी रिवायत नबी पाक ने फरमाया मन तकब्बल यतीमन जड़ा बंदा यतीम दी कफालत करदा कल क़यामत दा दिन होएगा मैं अल्लाह पाक उन्हां दे अर्श दा साया दे देंगा अर्श दा साया जेड़े दिन कोई साया नहीं होएगा ना तेरा सूरज हजारों मील दूर एक मील ते आ जाएगा ये जमीन तांबे दी हो जाएगी इतनी गर्म जमीन होएगी कोई बंदा अपने जनाब पसीने अंदर गोते खा रहा होएगा ना नबी पाक ने फरमाया मन तकब्बल यतीम जेड़ा बंदा यतीम दी कफालत करदा है इहदी देखभाल करदा है इहदी परवरिश करदा है नबी पाक फरमांदे ने ओनू मैं आपदे अर्श दा साया दे देंगा ते जेड़ा बंदा सुलह कर लैंदा माफ कर देंदा है सुन लो ध्यान नाल अगर तुहाडे नाल कोई बंदा ज़्यादती कर ले वादा कर ले नबी पाक ने फरमाया अगर कोई बंदा हक ते होवे झगड़ा छड़ देना माफ करे नबी पाक फरमांदे ने मैं मुहम्मद जन्नत दी बशारत दे देना वा सिला रहमी करया करो नाम सिला रहमी अल्लाह अकबर अल्लाह गौर करना तवज्जो करना अल्लाह अकबर अल्लाह अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह अकबर अल्लाह तात अल्लाह पाक दा कुरान ऐलान फरमा रहा है इन्नल्लज़ीना याकुलूना इन्नल्लज़ीना याकुलूना अमवालल यतामा ज़ुल्मन जेड़े बंदे यतीमां दा माल जुल्मन खांदे ने ओ ए ना समझन असी को पाटा लेना बल्कि नहीं ओ ए समझन जिवें अपने पेट अंदर जहन्नम दी आग पे भरदे ने अल्लाह मेरी तौबा एक सहाबी मेरे पैगंबर दे कोल आया इन्हें शिकायत ला दित्तियां आंदा सोनिया मेरे छोटे छोटे यतीम भतीजे ने नाम ते साडे घर दे नाल एक डिंगी जी खजूर है नाम डिंगी जी खजूर ओ बंदा एडा सख्त दिल बंदा है ओ जेड़े जनाब तोते ते लालियां ओ डोके खजूरां दे ओ टुक देंदे ने ओ साडे घर डिग पैंदे ने नाम उंदा टैन साडे घर वाल रहना मेरे यतीम बच्चे मेरे जो छोटे छोटे मेरे यतीम बच्चे अल्लाह अकबर अल्लाह ओ जनाब मुंह पा लेंदे ने एडा जालम बंदा है एडा जालम बंदा है आपदे घरों चल के साडे घर विच आ गए मेरे यतीम भतीजियां दे मुंहां विच उंगलां मार के एक खोडे भी कट देंदा है अल्लाह अकबर अल्लाह नबी पाक सदके जावा आप फरमांदे ने और चलो मेरे साहबा यतीमां दा पता करके आइए नाम मेरे पैगंबर साहबा नु नाल लेके आए यतीमां वाल जा रहे ने और यारो यतीमां नु झिड़किया ना करो नाम यतीमां नाल प्यार करया करो यतीमां नाल मोहब्बत करया करो अल्लाह अकबर अल्लाह ओ चिड़की ना यतीम किसे नो ओ चिड़की ना यतीम किसे नो ते मर जा जींदी माई ओ मावा पाया यतीमा कारण आस उम्मीद न काई और करम या मावा वाले आपे ही चुप कर जावन ओ मावा जन्नत वाले छावा ते लाड लडावन सारे कोई ना क्या यतीमा ताई आप फरजंद प्यारे ओ मावा वाले
لہر خوشی وچ تے باغ بغیچے پھل دے ماوا والے گودی لیٹن تے ملی آئی خوشی خزانہ ماما بایتی ماں کارن تے سارا ہی ملک بگانا میرے پیغمبر صحابہ نو نال لے کے اے یتیماں دے گھر چلے گئے نے میں صدقے جاواں آپ فرماندے نے کیڑا بندہ ہے جڑا اس ڈنگی کھجور نو خریدے گا لے کے دے گا بلکہ نبی پاک انہاں جا کے گل کر دینے او بھائی ڈنگی کھجور والے آپ او ڈنگی کھجور والے آپ اے ذرا سودا میرے نال کر لین کہندا کیویں کرنا ہے آپ فرماندے نے ڈنگی کھجور مینوں دے دے تے جنت وچ میرے کول لے لئی اینی گل کیتی نا ایسی دنیا دار بندہ نبی پاک دی شان نو سمجھدا نہیں سی آندا سونیا جڑا کوئی دین دیو ایتھے دیو ولا جان کنے ویکھیا اللہ اکبر اللہ تے میرے پیغمبر نا بڑے مایوس ہو کے میرے پیغمبر دل ٹوٹ گیا میرے پیغمبر بڑا مایوس ہو کے واپس آئے نا ایک صحابی نبی پاک دے کول آیا آنا سونیا اے سودا اون دے نال ہی سی کہ ساڈے نال آپ فرماندے نے میرے پیارے صحابی ڈنگی کھجور تو خرید لے سودا تیرے نال ہی اے بندہ گیا ڈنگی کھجور والے دے کول جا کے کہنے لگا بھائی جان ڈنگی کھجور بیچنی جے جی بیچ دیاں گے کہنا میرا باغ ویکھیا ہی نا جی باغ ویکھیا کہنے لگے اس میرے باغ وچوں 10 کھجوراں لے لے اے مینوں دے دے 20 لے لے ڈنگی کھجور مینوں دے دے 30 لے لے 40 لے لے 40 تک پہنچیا نا کہنا جلدی جلدی میں ٹک لوا دے اللہ اکبر اللہ صحابی رسول بیان کر دے او کملیا تو تا جلدی من گیا میں ارادہ کر کے آیا سا اگر پورا باغ دینا پیا ڈنگی کھجور دے بدلے پورا باغ دے دیاں گا تو تا جلدی من گیا تو میرے پیغمبر دی حکمت نہیں سمجھے میرے پیغمبر دی بات نہیں سمجھے جنت ملنی پھیرے جنت دی کھجور ملنی تائیں جے جنت ملنی ہے تا ایویں نا جنت دی کھجور ملنی تائیں جے جنت ملنی ہے کھجور خرید کے میرے پیغمبر دے کول آیا آنا سونیا جاؤ ڈنگی کھجور توڑی ہوگی ہن میں نے بشارت دیو نا جنت دی کھجور دی آپ فرماندے نے اے میرے صحابی جا تیری جنت دی کھجور دا میں محمد زامن ہے صلی اللہ علیہ وسلم اللہ میرے پیغمبر نو یتیماں نال بڑا پیار ہے میرے پیغمبر نو یتیماں نال بڑی محبت نال اللہ اکبر اللہ غور کرنا توجہ کرنا میرے پاک پیغمبر نو اینا مکے والے بڑا پریشان کر دیتا ہے میرے پیغمبر رازیاں تاریخیاں تے کعبۃ اللہ چھڈن تے مجبور ہو گئے تے میرے پیغمبر اے مدینہ منورہ جا رہے نا غور کرنا توجہ کرنا میرے پیغمبر دی اونٹنی قصبہ میرے پیغمبر دی اونٹنی دا نام ہے ڈاچی دا نام ہے قصبہ اونٹنی جدوں مدینے دے قریب پہنچ دی تے مدینے دی محبت در دوڑ پیندی خوش ہو جاندی نا اے دوڑ پیندی مدینے دی محبت اندر نا اللہ اکبر اللہ پتہ لگیا سونا پیغمبر محمد آ رہا صلی اللہ علیہ وسلم سارے مدینے والے
استقبال واسطے کھڑے ہو گئے، میرے پیغمبر دا استقبال ہو رہا ہے۔ میں صدقے جاواں مدینے دیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں اے دی باہر نکل آئیاں تے عربی وچ شعر پیاں پڑھ دیاں نے۔ میں صدقے جاواں انہاں عربی بچیاں نے، چھوٹیاں چھوٹیاں بچیاں نے شعر پڑھے نے، اللہ دے رسول دیاں تعریفاں کیتیاں نے، کو ٹولے مایا نہیں نہ گائے۔ میرے پیغمبر مدینہ داخل ہوئے نام انہاں بچیاں نے اے جناب شعر پڑھے، تالال بادر علیہ نام من سنیت الوداعی، اندہ معنی اس طرح کر دیا اے کیا دیا کینے، اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں، اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں، اج جان خوشی دا چڑھیا نی نبی قدم مدینے ادھریا نی، او شہر مدینہ ٹھریا نی، وورون کا شہر بازار دیاں، اسی کڑیاں قوم انصار دیاں جد جان نبی تو وار دیاں، اللہ رحمت می برسائے نی نبی پاک مدینے آئے نی، سکے بوٹے پھر ہر آئے نی، بوندہ برسیاں باغ بہار دیاں، اسی کڑیاں قوم انصار دیاں جد جان نبی تو وار دیاں، بابا رتبہ سلار پہاڑی دا بابا شان تیری اسواری دا، سانو حکم ستابیا داری دا، سانو حکم ستابیا داری دا، اسی بولیاں اس سرکار دیاں، اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں، اے شیر پر رہیاں نے تالال بادر علیہ نام من سنیت الوداعی، میں صدقے جاواں میرے پیغمبر اے جناب مدینے پہنچ گئے نے نام، اے سارے مدینے والے 12 جاندے نے، اے سارے چودھری سارے سردار 12 جاندے نے، کوئی کہ حضرت جی ایسا ڈا ڈیرا ہے ادھر آؤ نام، آ ساڈا چبارا آ ساڈی کوٹھی حضرت ساڈے والا جاؤ نام، کوئی کہندا ساڈے والا جاؤ نام، جدوں نبی پاک دی ڈاچی بڑی نجار دے محلے اندر پہنچی نام، تے بڑی نجار دا محلہ اصلے لے کے ہتھیار لے کے نبی پاک دے سامنے آ کے کھڑا ہو گیا، کہنے لگا سونےو اسی توڑے مامے لگنے آم، اسی توڑے مامے لگنے آم، اسی تیری بہن آمنہ دے پدس تیری ماں آمنہ دے پرا لگنے آم، تیرے بابے عبداللہ دے سورے لگنے آم، حضرت ساڑھے والا نام، اسی ہتھیاراں والے آم، اسی بندیاں والے آم، کوئی کہ حضرت ساڑھی کوٹھی چے آ جاؤ نام، ساڑھے بنگلے چے آ جاؤ نام، میں صدقے جاواں میں صدقے جاواں، آپ فرما دینے او مدینے والے ہو میری ڈاچی کسوانو چھاڑ دے وہ، اے جتھے رکے گی اللہ دے حکم نہ رکے گی نا، ایتھے میرا کوئی اختیار کوئی نہیں، اے ڈاچی جناب چل دیاں او بیوب نصاری انہیں مقام دے قریب پہنچی نا، ڈاچی جا کے کتھے لیٹی ہے کتھے بیٹھی ہے، میں صدقے جاواں ہاتھا وانا دے باسیا باسی ڈاچی اوتھے لیٹی ہے، اوتھے گوڑا نوایا ہے را پلاٹے یتیمہ کلیاں دا پلاٹے،
یار معلوم ہویا اللہ نے بھی یتیم پیارے، میرے پیغمبر نو بھی یتیم پیارے۔ اگر میرے پیغمبر محلہ در چلے جاندے، اگر میرے پیغمبر کوٹھیاں در چلے جاندے، اگر میرے پیغمبر چباریاں در چلے جاندے، اینا یتیماں نو کون پوچھدا؟ اینا یتیماں دے سر تے کون شفقت دا ہاتھ رکھدا نا؟ اللہ اکبر اللہ، میرے پاک پیغمبر مدینے وچ رہنے نا تے یتیماں نال پیار، یتیماں نال محبتاں میرے پیغمبر نے بڑیاں کیتیاں نے۔ اللہ دی قسم میں قرآن پاک اندر آپ پڑھیا ہے، اللہ پاک یتیماں دیاں دیواراں نبیاں کول بنوا دیندے جے۔ ہے یتیماں دی دیواریں بنا دے کون پہ؟ نبی۔ حضرت موسیٰ علیہ السلام نے نا ایک دن بڑی بات کیتی، بنی اسرائیل کہن لگے حضرت آئیتاں بڑی بات کیتی جے، آج کمالاں کر چھڑیاں جے، آج تسی نا بڑی تقریر کیتی ہے۔ اللہ اکبر اللہ، کیا توڑے تو بڑا کوئی عالم ہے وے؟ حضرت موسیٰ علیہ السلام تھوڑی دیر سوچنے کے بعد کہنے لگے نہیں، میرے تو بڑا عالم کوئی نہیں، میرے تو بڑا عالم کوئی نہیں۔ تے جان دے ہو نا اللہ پاک نو میں تے پسند نہیں نا، آکھے نا میں بڑی شاہ میں بڑا خطیب ہاں، اللہ نو میں تے پسند نہیں نا۔ فرعون کہنے لگا آنا ربکم الاعلی، میں سارا تو بڑا رب ہاں، اللہ نے گوتے دے دے کے ماریا، ایویں نا۔ نمرود نے کہا میں زندہ بھی کرنا، میں مارنا نہیں ہاں، اللہ پاک نے نک تھانی مچھر دماغ داخل کر کے جتیاں مروا یہ دنیا تو ٹوریا، میں اللہ نے پسند کوئی نہیں۔ اللہ اکبر اللہ، اللہ پاک فرماتے ہیں موسیٰ تمہیں کیوں کہا کہ میرے تو بڑا عالم کوئی نہیں، بلکہ تمہیں کہنا چاہیے سی سارے جان تو بڑا عالم ہے تے اللہ کلا ہی، اللہ کلا ہی۔ ہن جا خضر علیہ السلام کول دین پڑھ کے آپ علم سیکھ کے آپ، بڑا لمبا چڑا واقعہ، غور کرنا توجہ کرنا۔ حضرت موسیٰ علیہ السلام یہ چل دیاں بڑا لمبا چڑا واقعہ مختصر عرض کردا پیا واں۔ جناب خضر علیہ السلام اینا دے کول پہنچے، جا کے سلام بلایا، السلام علیکم جی وعلیکم سلام، کون جی موسیٰ بن عمران نبیاں توڑے کول علم سکھن واسطے آیا۔ حضرت خضر علیہ السلام کہنے لگے موسیٰ تو میرے کول علم کیویں سکھ سکنا ہے؟ جڑا علم اللہ پاک نے تینوں دیتا ہے وہ مینوں نہیں دیتا، تے جڑا مینوں دیتا ہے وہ تینوں نہیں نہ دیتا۔ کہن لگے اللہ نے چاہیا تے میں صبر کراں گا، کہن لگے پھر میری گل چ بولنا نہیں، میں ٹوکنا نہیں۔ موسیٰ علیہ السلام کہنے ٹھیک ہے، نہیں ٹوکدا نہیں روکدا۔ اے جناب کشتی چ بہ گئے نا تے پار سفر پہ کر دینے، پار جا رہے انہاں علاقے دے سانا حضرت خضر علیہ السلام نو سیان لیا، کرایا نہ لیا تے جناب لین لگے، انہاں کوڑا ماریا تے کشتی دے دو پھٹے توڑ دیتے نا۔ حضرت موسیٰ علیہ السلام کہندے نے جناب خضر جی انہاں اپنے کولو کرایا بھی نہیں لیا، وصول بھی نہیں لیا، تسی لین لگیا تو کوڑا مار کے تے کشتی دے دو پھٹے توڑ دیتے نے۔ کہنے لگے موسیٰ تینوں کہا نہیں سی تو صبر نہیں کر سکنا، اچھا غلطی ہو گئی ہے ہن میں صبر کراں گا۔ اگے گئے نا بچے کھیل دے پیسی، حضرت خضر علیہ السلام یہ صرف کعب دا واقعہ نا، حضرت خضر علیہ السلام انہاں بچے نو پکڑیا، ان دی تون مروڑی تے بچہ مار دیتا۔ حضرت موسیٰ علیہ السلام کہندے نے خضر جی اینے تیرا گوایا کی ہے جڑے بچے نو تسی تون مروڑ کے مار دیتا ہے؟ کہنے لگے
موسیٰ تینوں کیا نہیں سی صبر کرنا بولنا نہیں دا. اچھا ٹھیک ہے غلطی ہو گئی ہے اگے چلو. چل دیا ایک بستی اندر چلے گیا نے نام بستی والوں جا کے کیا سانو روٹی دے دیو بھوک لگی ہے اسی کھانا کھانا ہے. بستی والے کہن لگے ساڈا رواج کوئی نہیں اسی مہماناں نو کھانا نہیں نہ کھواندے. اللہ اکبر. اللہ دا قرآن کہندا ہے اے دیوار ڈگن دے قریب سی نام ادھری پئی دیوار. جناب خضر علیہ السلام چونکہ استاد سن کہن لگے موسیٰ تو گارا بنا دے میں مستری بن جانا, تو اٹاں پڑا دے تو مزدور بن جا میں مستری بن جانا. جناب موسیٰ علیہ السلام نے گارا بنایا. حضرت خضر علیہ السلام نے جناب دیوار ڈنگی نو سیدھیاں کر چھڈیا نا. حضرت موسیٰ علیہ السلام پھر بول پے کہن لگے جناب خضر انہاں بانو روٹی تے کھوائی کوئی نہیں پانی پلایا کوئی نہیں انہاں نال مزدوریاں طے کر لیندے تسی فری وچ دیوار بنا چھڈیے. جناب خضر علیہ السلام کہندے نے آدھا فراق بینی و بینک ہن تیرے میرے درمیان جدائی دا ویلا آ گیا تو میرے کولوں علم نہیں نہ سکھ سکدا. اللہ اکبر. ایک میں تینوں دس دیواں اے جڑے جناب والا آپاں پھٹے توڑے نے نا کشتی دے پھٹے توڑے نے جناب خضر جواب دے رہنے نا او دریاؤں پار ایک ایسا بادشاہ سی ایسا بادشاہ ہے اگر صحیح سلامت کشتی پار جاندی کشتی تے قبضہ کر لیندا ماڑی موٹی ٹوٹی ہوندی چھڑ دیندا. اگے چلو بچے والی گل اللہ پاک نے مینوں آرڈر کیتا جناب خضر اے بچے نو مار دینا وڈیاں ہو کے اپنے بڈھے ماں باپ نو تنگ کرے گا میں اللہ دا حکم مان کے اے بچے نو مار دیتا. اللہ پاک فرماندے جناب خضر اے بچے نو مار تو دے اس تو بعد انہاں نوں میں بیٹی دیواں گا جنے بچوں کئی ولی پیدا فرما دیواں گا. اگے چلو نا جڑی آپا دیوار سیدھی کیتی ہے وہ دیوار یتیماں دی سی. اے میرا نوان نام یتیماں دی دیوار سی. اللہ دا قرآن کہندا ہے وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ. اے یتیماں دی دیوار سی. گوانڈی سوچ دے پیسان دیوار ڈگن والی ہے اسی ماڑے دی زمین ہور ود اگے پا لیں گے آتا ودا لیں گے نا نالے دیوار اندر یتیماں دا خزانہ پہ آئے نا. تے اگلی گل سن لو اینا یتیماں دا باپ بڑا نیک بندہ سی بڑا نیک اس خزانے دی او زکات ادا کر کے فوت ہویا ہے. تے اللہ پاک فرماندے نے جے میرا قانون ہے میرا اے فیصلہ ہے جڑے مال دی زکات دتی جاوے اون دے اوتے کدے زوال نہیں نہ آ سکدا نا. یارو اے او یتیم نے اے کیسے یتیم نے اللہ نو بھی پیارے نے میرے پیغمبر نو پیارے. یار یتیماں دی شان میں کی بیان کراں جنہاں دی دیواراں رب دے پیغمبر بنا دے پھر دے نے نبی یتیماں دی دیواراں بنا رہے ہیں. انہاں پیار کریا کرو محبتاں کریا کرو چڑکیا نہ کرو. اگر بوے باڑ آواں نا تے کھانا کھلا دیتا دودھ پیا دیتا چاہ پیا دیتی اے نہیں کہ آئے نے کری بڑے نے این دبکا مار کے کر دیتا آپ دا نو بہا لیا. نہیں پیار کرنا محبت کرنا اللہ پاک سے پیار محبت کرنے دی توفیق نصیب فرمائے. کہو آمین. امام صدی رحمت اللہ علیہ کا قول ہے جڑا آدمی یتیماں دا مال کھاندا ہے نا جدو قبر چوں نکلے گا اندے کنا وچوں اگ نکلے گی اندی زبان وچوں اگ نکلے گی اندے نک وچوں اگ نکلے گی اندے پورے جسم دے لو تو اگ دے بھلے نکلن. اللہ پاک نے یتیماں دے مال تو دور فرمائے. کہو آمین. اللہ اکبر. اللہ غور کرنا توجہ فرمانا.
اللہ دے پاک پیغمبر جناب محمد میرے پیغمبر دا نام آئے ٹلی میرے پیغمبر دے درود ڈٹلا نہیں نہ پڑھنا جدوں بھی نام آئے درود پیار نال محبت نال پڑھیا کرو عرشاں تو وعد آندی ہے جڑا بندہ میرے پیغمبر دے درود پڑھدا ہے رحمت دا نزول میں کر دینا اللہ تین مقام دیندے نے 10 نیکیاں 10 گناہ معاف اللہ 10 درجے بلند فرما دیندے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک پیغمبر مدینے دے بازار وچ جا رہے نے ایک چھوٹا جا بچہ ہے اور روئی جاندا ہے میں صدقے جاواں آپ فرمان لگے اے بیٹا کیوں رونا ہے کی گل ہے ذرا مینوں تے دسنا اے چھوٹا یا یتیم بچہ کہن لگا سونیا میری امی بھی کوئی نہیں میرا ابو بھی کوئی نہیں میں تاں روندا پیا واں میں صدقے جاواں او کیڑے پیغمبر نے اونیاں شاناں دے کیا کہنے انہاں دی عظمت دے کیا کہنے آپ فرمان لگے او بیٹا کیا تو چاہندا نہیں ہو میں تیرا ابو بن جاواں عائشہ تیری امی بن جاوے کنا پیار ہے میرے پیغمبر یتیماں دے نال کیونکہ میرے پیغمبر بھی یتیم سن میرے پیغمبر بھی یتیم سن اللہ پاک دے پاک پیغمبر نو یتیماں نال پیار بھی بڑا سی محبتاں بھی بڑیاں سن غور کرنا توجہ کرنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کون علی ہے میرے پاک پیغمبر دا دماد علی ہے کون علی ہے حضرت حسن و حسین دا ابا جان علی ہے کون علی ہے اما جی فاطمہ تو زہرا دا شور علی ہے کون علی ہے میرے پیغمبر دا صحابی جنتی علی ہے حضرت علی شیر خدا حیدر قرار مولا علی پاک انہا سارا دن مزدوریاں کیتیاں اے مزدوریاں کر کے اے کارا اینا جو لے کے مزدوریاں کر کے اے کارا جاندے نے آکے کہہ لگی آئے نی فاطمہ کھانا تیار کرو نا کھانا پکا دے ہونا بھوک بڑی لگی ہے اماں جی فاطمہ نے چکی چلائیے گن کے کھانا تیار کر چڑھیا کھانا تیار ہو گیا ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے سامنے رکھ دیتا گیا ہے پیش کر دیتا گیا ہے دروازہ کھٹ گیا ہے غور کرنا ہاتھا واراں دے باسیا پھر کھٹک پہ آئے کون جی میں قیدی ہاں میں قید وچوں ہونے رہا ہو کے آیا بھوک بڑی لگی ہے وہ جو کھانو ہے تے دے دیو حضرت علی نے نہیں وے گیا اگے کھانا آیا مسکین لے گیا ہن اینو دے دیاں اے نہیں آکھیا معاف کرو اللہ واسطے معاف کرو نبی پاک نے فرمایا اگر توڑے کلو کوئی بندہ اللہ دے نام تے سوال کرے انہوں دے دیا کرو اللہ اکبر اللہ میں صدقے جاواں علی پاک نے او روٹی چاہیے تے کیا دینوں دے چھڑیے کیا لگے فاطمہ کھانا اور تیار کرو میں صدقے جاواں اے کوئی عام بیوی تے نہیں نام اے کوئی عام عورت تے نہیں نام ساڑھے رنگی ہوندی نام آئی دے معاشرے دی ہوندی تے کیا دی کتوں میں سیاپے کران ہن دو وائی تے کھانا پکایا ہے پر نہیں صدقے جاواں میرے پیغمبر دی پاک بیٹی ہے اماں دی فاطمہ تو زہرا حضرت حسن حسین دی اماں جانے نبی دی بیٹی ہے او نبی ہے اس نبی دی بیٹی ہے جو نبی رنگا اللہ پاک نے آج تائیں پیدا کیتا کوئی نہیں قیامت تک پیدا کرنا بھی کوئی نہیں
اللہ اکبر اللہ کھانا اور تیار کیتا گیا ہے کھانا پک کے سامنے آ گیا ہے دروازہ کھٹکیا جی کون ہے غور کرنا ایک یتیم دے رون دی آواز آئی بچے دے رون دی آواز آئی نا حضرت علی اٹھے نے ویکھے آئے ایک چھوٹا جا بچہ اے روئی جا رہا ہے بیٹا تو کیوں رونا ہے وجہ کی ہے تینوں کی معاملہ بن گیا کہنے لگا علی سونے میری امی بھی کوئی نہیں میرا ابو بھی کوئی نہیں یارو غور کرو نا غور کرو جنہ ماں باپ نہ ہوئے چاچے تکے مار دینا مامے تکے مار دینا اندہ کی بندا ہے بچارے دا نہ پیار کریا کرو میں صدقے جاواں مولا علی نے بچے نو اٹھایا تے چوری چبالے آئے کار لاگنے بچے نو کھانا کھوایا ہے بچہ بھی رج گیا ہے روٹی بھی مک گئی ہے کہہ لگے فاطمہ کھانا اور تیار کرو حضرت فاطمہ کہہ لگیاں علی سونے ہونا ناج بھی کوئی نہیں تے آٹا بھی کوئی نہیں اللہ اکبر اللہ حضرت فاطمہ بھوکیاں سو گئیاں علی پاک بھوکے سو گئے جناب حسن و حسین بھوکے سو گئے نے ادھر اللہ پاک نے آسمانہ تو قرآن میرے پیغمبر دے سینہ پاک تے نازل فرما دیتا ہے اللہ پاک فرما دینے وَيُطِيمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اللہ دے نیک بندے یتیماں مسکیناں نو کھانا کھواندے نے سونے آج علی پاک نے حق ادا کر چھڈیا ہے مسکیناں یتیماں نو کھانے کھوا چھڈے نے یارو ایسا ساڈا ایمان بن جائے ایسا ساڈا عقیدہ بن جائے نا یتیماں نال پیار کرن دا محبتاں کرن دا اگر ساڈے دروازے تے آ جائے نا خالی نہیں جانا چاہیے کوئی مرد آ جائے کوئی عورت آ جائے اے نہیں میں آندا انہوں جیب جو 5000 کٹ کے دے دیو میں اے نہیں آندا من دانیاں دا دے دیو نہیں حصہ بقدر جسا جنی اللہ پاک تینوں توفیق دے وے 10 پجے تے 10 دے دے 20 پجے 50 پجے جنہ تو پجے گا انہ تو عطا کرے گا ایک تا اللہ پاک راضی ہون گے دوجا اللہ پاک تیرے تو پریشانیاں تے مصیبتاں نو دور فرما دین گے یار چاہندے ہو توڑے تو مصیبتاں دور ہو جان ہر بندہ چاہندا ہے نا مصیبتاں دور ہو جان پریشانیاں مک جان برکتاں جان ذرا دل نرم ہو جائے پھر یتیماں نال پیار کریا کر پھر یتیماں نال محبتاں کریا کر اللہ اکبر اللہ دی قسم میرے پیغمبر بھی یتیم سن یتیماں نال میرے پیغمبر نو پیار بھی بڑا سی اللہ پاک دا قرآن اعلان فرما رہا ہے ان الذین یاکلون اموال الیتام ظلما جڑے بندے یتیماں دا مال ظلمن کھاندے نے جڑے بندے یتیماں دا پیسہ جبرن کھاندے نے دھکے نال کھاندے نے اللہ دا قرآن انما یاکلون فی بطونہم نارا او اے نہ سمجھن اسی یتیماں دا مال کھا رہے ہیں بلکہ اے سمجھ لین یتیماں دا مال نہیں کھا رہے بلکہ اب سے اپنے پیٹ اندر جہنم دی اگ داخل کر دے پیا جہنم دی اگ عام اگ نہیں دنیا داری دی اگ نہیں جڑا دنیا والی اگ ہے نا انی تگڑی ہے دنیا دے تقریباً ایسی کوئی شہر ہی پتھر تلا جی اے گال نہ دے پانی نہ بنا دے اے 70 گنے کمزور آگے 70 گنے جہنم دی آگ تو جڑا بندہ یتیماں دا مال کھاندا ہے پیسے کھاندا ہے بس ہی ایسے واقعات نے بندے معافی نہیں دیندے جتھے دا لگے اتھے چک مار لیندے نے دعا کرو اللہ پاک سانو یتیماں دے مال تو محفوظ فرمائے اچھی کہہ دو آمین اور اللہ پاک یتیماں نال پیار کرنے دی توفیق نصیب فرمائے
مسکیناں نال پیار کرنے دی توفیق نصیب فرمائے. جس طرح جہنم اندر جہنمی جاندے نے نا اور جان گے کل قیامت دا دن ہوئے گا, سوال کیتا جائے گا قال لم نکن من المصلین, کیڑی ایسی چیز ہے جن جہنم لے کے آئی ہے؟ اگوں جواب دیں گے قال لم نکن من المصلین, اسی نماز نہیں سی پڑھتے. پہلا جرم اے اسی نماز نہیں سی پڑھتے, دوجا جرم اے اسی کدے یتیم مسکین نوں کھانا نہیں سی کھوایا. دعا کرو اللہ پاک سانو انہاں چیزاں عمل کرنے دی توفیق نصیب فرمائے. اللہ پاک جو بیان کیتا میرے سمیت سب عمل کرنے دی توفیق نصیب فرمائے. وما توفیقی الا باللہ.